پاک فوج دی نگرانی اچ میونسپل کمیٹی اوت شریف اچ 6ویں مردم شماری دے دوہے مرحلے مکمل کر کے دے گے 8706 عمارتاں 6566 گھرانی اچ 42608 بندے رہائش پذیر پاتے گے ملک دی 6ویں مردم شماری سانگے ضلع بہاولپور اچ میونسپل کمیٹی اوت شریف اچ دو مرحلیاں تھیون والی مردم شماری سانگے پاک فوج تے اے ای او شوکت حسین شاہ دی قیادت اچ اوت شریف دے 26 بلاکس اچ 4 سپروائزراں دے 13 شمار کنندگان مردم شماری دا کام مکمل کر گئے دے ریکارڈ مطابق میونسپل کمیٹی دی حدود 8706 عمارتاں 6566 گھرانی اچ 42608 بندے رہائش پذیر پاتے گئے اج تو دوہے مرحلیاں تمام ریکارڈ جمع کراون دا مرحلہ شروع تھی چکے